حضور جماعت کرا رہے ہیں، صحابہ پیچھے کھڑے ہیں۔ حضرت ابو بکر نو شک پہ گیا بھی میرا وضو ٹوٹ گیا، آپ اومیں نکلے۔ مسئلہ یہ ہے کہ وضو ٹوٹ جاوے تے جماعت اومیں نکل جاؤ، سلام سلام نہ پھیرو، ایدے ایدے سلام پھیرتا تو پھر تے نماز گئی نا، سلام نہ پھیرو، اومیں جاؤ ٹوٹیاں تے وضو کرو، وضو کر کے اومیں آکے جماعت نہ شامل ہو جاؤ، تھوڑی نماز نہیں ٹوٹی۔ اگر امام دی کانڈ دے نال تسی رکوع مل گئے ہو نا، تھوڑی رکعت ہو گئی، تھوڑی رکعت ہو گئی۔ ہن ابو بکر نکلے نہیں باہر وضو کرنے واسطے، یا باہر نکلے اگے تین بندے کھڑے مسجد دے سینے چ، ایک دے ہاتھے چ لوٹا ہے، ایک دے ہاتھے چ تھال ہے، ایک دے ہاتھے چ رومال ہے۔ لوٹا جن دے ہاتھے چ کہندا ابو بکر وضو کرنا ہی، میں کہ ہاں آؤ پھر وضو کرو۔ تھال اگے کیتا، پانی والے نے پانی۔ ہن حضرت ابو بکر نو جلدی سی کہ میں جلدی جلدی کراں تاکہ حضور رکوع تے جان تو پہلے پہلے میں وضو کر کے رکعت میں شامل ہو جاؤں، جلدی جلدی وضو کریں۔ لیکن پھر بھی وضو تے ٹائم تے لگتا ہے نا۔ حضور رکوع تے چلے گئے، جماعت ہوئی کھڑی ہے، کملی والے آقا رکوع تے چلے گئے۔ حضرت ابو بکر جلدی اور رکوع پہلے ہوندہ ہے یا وضو پہلے ہوندہ ہے؟ جلدی نہ وضو کیتا، وضو کر کے دوڑن لگے بھی حضور اجے رکوع تے کھڑے میں بچ کے شامل ہو جاواں۔ رومال آل جن دے ہاتھے رومال سی انہاں کہ جی چہرہ تے صاف کیتی جا۔ تیسرا کہندا سرکار چہرہ تے صاف کرو، چہرہ صاف کیتا، پھر آ کے حضور اجے رکوع تے کھڑے نے، حضور رکوع تے کھڑے نے، وضو ہو گیا ہے۔ آ کے جماعت سے شامل ہوئے، جس سلام پھر آندھے نبی نو پتہ نہیں لگ دیا، ماں جا تیرے منہ چکولا پوئے۔ میرے نبی نے فرمایا یا ابا بکر لبیک یا رسول اللہ حکم آقا، فرمایا نماز شک پہ گیا صحیح میرے وضو ٹوٹ گیا۔ نبی تے نماز پڑھا رہے سن، اجے تو گل کسے کیتی بھی نہیں۔ حضور نو کیوں پتہ لگ گیا؟ ابو بکر تنو شک پہ گیا وضو ٹوٹ گیا؟ ہاں یا رسول اللہ۔ فرمایا باہر گئے وضو کرنے واسطے؟ ہاں یا رسول اللہ۔ فرمایا اگے تین بندے کھڑے سن، تین بندے اگے کھڑے سن، حضور تے جماعت کرا رہے ہیں، بولو بولو حضور جماعت کرا رہے ہیں۔ تین بندے کھڑے سن، ہاں یا رسول اللہ۔ فرمایا ایک دے ہاتھے لوٹا سی، ہاں یا رسول اللہ۔ فرمایا دوسرے دے ہاتھے تھال سی، ہاں یا رسول اللہ۔ فرمایا تیجے دے ہاتھے جو رومال سی، ہاں یا رسول اللہ۔ ابو بکر پتہ ہی جڑا تینوں لوٹے نال وضو کراندہ رہے کون سی؟ تینوں لوٹے نال وضو کراندہ رہے پتہ ہی کون سی؟ عرض کیتی یا رسول اللہ مینوں کی پتہ، حضور بہتر جاندے نے کون سی؟ فرمایا ابو بکر سن، او جبریل سی۔ او کون سی؟ او جبریل سی جڑا تینوں وضو کرا رہا سی، جڑا تھال پھاڑتے کھڑا ہوندہ پتہ ہی۔ عرض کیتی سونیا تسی بہتر جاندے۔ فرمایا او میکائیل سی۔ او کون سی؟ میکائیل سی۔ فرمایا ابو بکر پتہ ہی جڑا تیرا چہرہ صاف کرنے واسطے رومال لے تے کھڑا ہے او کون سی؟ عرض کیتی حضور اللہ دا رسول تسی حضور بہتر جان دیو۔ فرمایا او رضوان جنت سی، جنت دا انچارج کنجی بردان فرشتہ۔ میرے نبی نے فرمایا ابو بکر ہن میرے کو پوچھ بھی جبرائیل تے تینوں وضو کرا رہا سی، فرشتیاں دا رسول ہوئے تے نبی دے غلاماں نو وضو کرا ہوئے کتھے مار گئے جے، کتھے مار گئے جے؟ ہوئے فرشتیاں دا رسول تے وضو کراوے نبی دے غلاماں نو۔ فرمایا جڑا وضو کرا جی دے ہاتھے لوٹا سی جبریل سی، جڑا تھال پھاڑتے کھڑا سی او میکائیل سی، رومال پھاڑتے کھڑا سی رضوان جنت۔ ابو بکر میرے کو پوچھ اسرافیل اس لے کتے دی؟ ابو بکر میرے کو پوچھ اس لے اسرافیل کتے دن؟ عرض کیتی اللہ دا رسول حضور تسی بہتر جان دو اس لے کتے سن اسرافیل۔ فرمایا ابو بکر میں رکوع تے چلا گیا، توجہ ابو بکر میں رکوع تے چلا گیا، تو وضو کر رہا سے،
جبریل تینوں وضو کرا رہا سی، میکائیل تھال پھڑی کھڑا سی، اسرافیل آتے میرے گوڑے پھڑ لے، رکوع دے وچ اسرافیل نے میرے گوڑے پھڑ لے، کملی والے رکوع لمحہ کرو، ابو بکر نو وضو کر کے آ لے